السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاء اللہ جی تساں دے پے وے جامع مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال 276 اوٹھیاں تحصیل جانے والا ضلع فیصل آباد علاقے دے اندر ماشاء اللہ جی ایک کنال جہانگیر احمد لمبردار نے اپنے پیو احمد خان مرحوم دے نام وقف کیتی ہے۔ اللہ تعالیٰ اس دے والد دے درجات بلند فرماوے۔ اللہ رب العالمین انہوں جنت دے اندر اعلیٰ علیین مقام عطا فرماوے۔ ماشاءاللہ جی تھوڑے سامنے جڑا فرنٹ دے اتے ڈامرلے روڈ دے اتے ہے اس دے مٹی پوندی پئی ہے۔ 2 ڈمپر پہلے منگائے سی، 2 ہور منگوائے نے تے نال ریڑی گدا ریڑی والا بھی وہ بھی سٹدا پے۔ یہ تھوڑے سامنے سٹور کچن نما اور تے نال دفتر دا کمرہ ایک تیار ہوندا پیا ہے۔ اٹاں ختم ہو گئی سن تے وہ بھی انشاءاللہ 1-2 دن آ جاسن۔ دعا فرماؤ اللہ رب العالمین میرے اس ادارے نو کامیابی تے کامرانی عطا فرماوے۔ ماشاءاللہ وقتاً فوقتاً جڑا کام ہوندا پیا تھوڑا کردے پے ہیں، اور انشاءاللہ الحمدللہ پارٹ 1 تو لا کے تسی پارٹ 5 تسی ویندے پے ہو جڑا ٹکڑا سے کام دا کرنے ہاں، نال انہوں ویڈیو بنا کے نیٹ تے چڑھا چھڑدے ہیں، فیس بک تے بھی یوٹیوب تے بھی، تاکہ بیلی سجن جڑے دوست ہیں مخیر حضرات محبت رکھن والے وہ اس ادارے نو ویکھ کے ضرور تعاون فرماون۔ اتے نمبر بھی لکھیا ہویا ہے ایزی پیسہ اکاؤنٹ نمبر 0335 70 44 712 اقبال حسین دے نام دا ایزی پیسہ اکاؤنٹ بنیا ہویا ہے۔ ماشاءاللہ تواڈے سامنے مٹی بھی اودی ہوندی پئی ہے تے نالے درخت بھی جڑا نا روڈ تے تھوڑا ہٹ کے گلاب دے پھل، اور اس درخت دا مینوں تے نام نہیں ہوندا، بڑی سونی بوٹی ہوندی ہے چھتری وانگو۔ اے ماشاءاللہ انہوں بھی لیندے پے ہیں تاکہ مسجد دے بوے دے اگے گلاب دے پھول ہوون تے ہریالی ہووے تے سونی جی پارک بن جاوے چھوٹی جہی ٹکڑا میں، تاکہ سائڈ تے سواری کوئی کار کوئی موٹر سائیکل کوئی کھڑا ہو جاوے روڈ تو منے ہو کے، تاکہ آون والی سواری نو دقت نہ ہوئے اور ادارے نو کوئی تکلیف نہ ہوئے۔ ماشاءاللہ جی اے تواڈے سامنے اپنا سونیاں بوٹیاں بھی لیندے پے ہیں، اور تسی سارے مخیر حضرات ضرور تعاون فرمے سے میرے اس ادارے دے نال۔ جامع مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال 276 اوٹھیاں دے اندر زیر تعمیر ہے۔ مسجد مدرسے دے نال تعاون کرنا کار ثواب ہے، نہ رزق دی کمی نالے نہ قبر دا عذاب ہے۔ اللہ رب العالمین جڑے مخیر حضرات محبت رکھنے والے تعاون کردے پے نے، اللہ رب العالمین انہاں دے رزق حلال وچ وسیع برکتیں عطا فرما۔ ماشاءاللہ پہلی بوٹی لگ گئی ہے گلاب دے پھل بھی، ہن گلاب دے پھل دے نال دوجی بوٹی بھی لاندے پے ہیں دوسرے سائڈ تے، تاکہ گیٹ دے سجے پاسے بھی بوٹی سونی خوبصورت ہوئے گلاب دے پھل ہون، اور گیٹ دے دوسری سائڈ تے بھی گلاب دے پھل اور سونی جی بوٹی لا چھڈیے۔ انشاءاللہ جی ہن دوجی سائڈ تو بھی بوٹی مکمل تیار ہو گئی ہے۔ باقی دعا فرمیسو اللہ رب العالمین میرے اس ادارے نو کامیابی تے کامرانی عطا فرماوے، اور تمام اہل اسلام اہل محلہ اہل علاقے مخیر حضرات محبت رکھنے والے سب دوستاں براواں نو اپیل ہے میرے اس ادارے دے نال ضرور تعاون فرمیسو تاکہ میں اس ادارے نو مزید بہتر بنا سکاں، اور دعا ہے اللہ رب العالمین میرے اس ادارے نو کامیابی تے کامرانی عطا فرماوے، اور جڑے احباب تعاون کرتے پے اللہ رب العالمین انہاں دے رزق حلال وچ بھی برکت عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ پاکستان زندہ باد۔